السلام علیکم، میاں محمد صدیق لالی نوری حضوری دی بھاگاں والی دھرتی توں تے میں ہاں تہاڈا میزبان ریاض طلعت۔ سارے سجناں متراں نوں السلام علیکم تے چڑھدے پنجاب دے ویراں، پنجابیت نال پیار کرن والیاں نوں میرا ست سری اکال۔ تے اج امن پنجابی ویہڑے دے وچ جیہڑے ساڈے پروہنے نیں، اوہ کسے تعارف دے محتاج نہیں۔ انہاں دا تعلق لکسیاں، ضلع سرگودھا توں ہے۔ اوہ ٹیچر وی رہے نیں تے شاعری نال وی انہاں دا بہت ڈھیر سارا تعلق ہے۔ انہاں دیاں دو کتاباں جیہڑیاں نیں اوہ منظر عام تے آ چکیاں نیں۔ تے پچھلے دناں تسیں اک گانا بڑا وائرل ہویا سی، تساں سنیا ہونا، ربا سب نوں سجن ملا۔ تے اسے گیت دے خالق اج میرے نال موجود نیں۔ میرا مطلب ہے حاجی بشیر ندیم صاحب۔ حاجی بشیر ندیم صاحب، تہاڈا امن پنجابی ویہڑے دے وچ میں سواگت کردا ہاں، تہانوں جی آیاں نوں آہدا۔ تے اج عید دا دیہاڑا ہے تے تسی بڑے مشہور شاعر ہو، لوکل پنجابی ہووے یا دوہڑا ہووے، گیت ہووے، غزل ہووے، تہاڈا اک منفرد ناں ہے۔ تے اج ساڈے عید والے دیہاڑے جیہڑے اپنے متراں نوں، سجناں نوں کی سناسو؟ جی جی، بسم اللہ جی۔ سب توں پہلے جناب امن پنجابی ویہڑا دے میزبان جناب میرے بھرا ریاض طلعت ہوراں، جناب دل دی گہرائیاں توں جناب شکر گزار ہاں۔ شکریہ۔ تے اپنی ابتدا جیہڑی ہے نا جی، اوہ رب ذوالجلال دے بابرکت ناں توں کرساں گیا کہ توں رحیم کریم وے ربا، تیریاں اچیاں شاناں، تیریاں صفت ثناواں وڈیاں ہوندیاں کدے بیاناں۔ اک نعتیہ قطعہ جی کہ اسوہ دی جاگیر محمد، اسوہ دی جاگیر محمد، قدرت دی تفسیر محمد۔ ہوٹھ ندیم ہن جپھیاں پیندے، پڑھ کے اسم اخیر محمد۔ واہ جی واہ، واہ، سبحان اللہ۔ اللہ خوش رکھے تہانوں۔ مہربانی ہے جناب۔ کہ وطن تے کھڑی گئے امن لبھدا وتداں، میں رل گئی جوانی اجن لبھدا وتداں۔ وطن تے کھڑی گئے امن لبھدا وتداں، میں رل گئی جوانی اجن لبھدا وتداں۔ اوہ اس من تے روندا ہے، میں اس من تے رونداں، جتھے میل ہوسی پتن لبھدا وتداں۔ واہ جی واہ، کتھے میل ہوسی اس پتن نوں لبھدا وداں۔ پٹے پر نیں صیاد بن کے، گئی غریبی جائیداد بن کے، ندیم پتھر دی پڑیاں وچوں میں دودھ کڈھیساں فرہاد بن کے۔ واہ جی واہ، واہ واہ، ایہہ تاں سچے عاشقاں والی گل ہے۔ ندیم میں ہاں، عظیم توں ایں، میری اکھ دی سقیم توں ایں۔ ملہار میں ہاں تے بھیم توں ایں، جو میرے ساہ توں قدیم توں ایں۔ کفر نہ سمجھیں تے سچ دساواں، جو دل دے عرشاں چ مقیم توں۔ واہ جی واہ جی واہ۔ اک مسلسل قطعہ ہے کہ اکھ دے فلک تے چا کے بہاون آلے وی تسیں ہائے۔ واہ جی۔ اکھ دے فلک تے چا کے بہاون آلے وی تسیں ہائے۔ دوستی دی معراج ساکوں کراون آلے وی تسیں ہائے۔ دوستاں وچ مقام میرا بناون آلے وی تسیں ہائے۔ میرے ساڑے توں میرے دشمن ہساون آلے وی تسیں ہائے۔ ندیم مکدی مکائی ایتھے بناون آلے وی تسیں ہائے۔ ایتھے ونجاون آلے وی تسیں ہائے۔ کیا بات ہے ندیم صاحب، بہت شکریہ۔ ہن جی دوہڑے دے حوالے نال ہے کہ جیویں شیر دا چکیا بک نترانا لوہ لکن دی لے رڑیاں تے، تے جیویں بڈھڑا تاجر لال کھڑا کے سل رکھ کے جیندا ہے ہاں تے۔ ہاں جی۔ تے جیویں سائل کوئی سارے دیہہ دا پنیا، روندا ویٹ کے ہے تھاں تھاں تے، انجے وانگ ندیم اکھیں سیپ گئیاں بے درد دے کھلیاں راہ۔ واہ جی واہ جی واہ جی۔ دو دو شعر جناب غزل دے حوالے نال ہن کہ ہویا مہاڑ وددا ہے، ہویا مہاڑ وددا ہے ساون دی بارشاں دا، مٹیا تے ساڑ وددا ہے ساون دی بارشاں دا۔ ہویا مہاڑ وددا ہے ساون دی بارشاں دا، مٹیا تے ساڑ وددا ہے ساون دی بارشاں دا۔ کچی آباد کاری ہے کچے وسیب دی، چوندا اچھاڑ وددا ہے ساون دی بارشاں دا۔ واہ جی واہ، واہ جی واہ۔ ببلی چناں مریندا ہے شامی ڈراویاں دی۔ ببلی چناں مریندا ہے۔ ببلی چناں مریندا ہے شامی ڈراویاں دی۔ تھکیا اٹھاڑ وددا ہے ساون دی بارشاں دا۔ واہ جی واہ۔ تھکیا اٹھاڑ وددا ہے ساون دی بارشاں دا۔ اکھیں چبھیندا وددا ہے پیڑاں پرانیاں توں۔ اکھیں چبھیندا وددا ہے پیڑاں پرانیاں توں۔ گرد و غبار وددا ہے ساون دی بارشاں دا۔ واہ جی واہ۔ کچیاں کندھاں دے ایرے سجل دے زور توں بنیا لتاڑ وددا ہے ساون دی بارشاں دا۔ کتویں ندیم دیہہ دا کیڑی نمانی اتے کٹھا پہاڑ وددا ہے ساون دی بارشاں دا۔ واہ جی واہ۔ دو شعر اگلی غزل دے ہن کہ پتھراں ورگے لوک کھڈونے مٹی دے۔ ہاں ہاں ہاں، پتھراں ورگے لوک کھڈونے مٹی دے۔ کھڈونے مٹی دے۔ چونویں چونویں روگ کھڈونے مٹی دے۔ پتھراں ورگے لوک کھڈونے مٹی دے۔ چونویں چونویں روگ کھڈونے مٹی دے۔ ویکھن دور کھلو کے ساون اکھیاں دا، ویکھن دور کھلو کے ساون اکھیاں دا، جو ہنجواں دی جوگ کھڈونے مٹی دے۔ واہ جی واہ۔ بکلاں مار کے سورج لہہ گیا شام دے ویلے، بکلاں مار کے سورج لہہ گیا شام دے ویلے، گل وچ پا کے سوگ کھڈونے مٹی دے۔ گجھیاں گجھیاں پیڑاں ساڑے ہڈیاں دے، گجھیاں گجھیاں پیڑاں ساڑے ہڈیاں دے، بس مساگ دا بھوگ کھڈونے مٹی دے۔ پھل کے بیٹھی ویکھ ندیم میں شیشے چوں، پھل کے بیٹھی ویکھ ندیم میں شیشے چوں، بھوگنے پے گئے بھوگ کھڈونے مٹی دے۔ واہ جی واہ، واہ۔ بھوگنے پے گئے بھوگ کھڈونے مٹی دے۔ حاجی صاحب، ایہہ اسی عید دے حوالے نال پروگرام کر رہے ہاں۔ چلو، ایہہ تے اوہ اوہناں لوکاں لئی ہو گیا جنہاں اجے تک تہانوں سنیا نہیں۔ جی۔ تے عید دے حوالے نال اج ساڈے متراں نوں ایہہ جیہا کوئی سناؤ نا کہ عید انہاں دی جیہڑی نا اوہ دوبالا ہو جاوے تے عید دیاں خوشیاں، وڈی عید دیاں وڈیاں خوشیاں ہو جان۔ جی، ٹھیک ہو گیا۔ عید دے حوالے نال دوہڑا عرض ہے کہ چن عید دا چڑھیا اے، ملک توں سن کے سہ چر پریشان رہیوسے۔ واہ جی واہ، عید چن دا چڑھیا اے۔ چن عید دا چڑھیا اے، ملک توں سن کے سہ چر پریشان رہیوسے۔ سدھراں دی قبر تے وکھریاں بہہ کے ماؤں مار کے رو لیوسے۔ ربو، کوئی کوئی وقت سنید وی ہوندا اے۔ اکھیں کی منظر ڈٹھیوسے، جے کسے آکھیا عید مبارک دیون آ توڑ ندیم گیوسے۔ واہ جی واہ، واہ جی واہ۔ تے دوسرا دوہڑا ہے کہ عید دا کہ بندے کتھوں کتھوں عید تے ملن پئے آندے نیں، ہک گٹھ دعا نہیں ہو سکے۔ واہ جی واہ۔ بندے کتھوں کتھوں ملن پئے آندے نیں۔ عید تے ملن پئے آندے نیں، ہک گٹھ دعا نہیں ہو سکے۔ تے وڈے دے وی دل وچوں، اللہ دیا بندیا، تسی کفر مکا نہیں ہو سکے۔ ندیم نوں گلیاں چ روندا تک کے چھڑی چپ کروا نہیں ہو سکے۔ ایہہ ہک ہور حوالہ ہے کہ توں وی عید دا چن ایں۔ واہ جی واہ۔ اوہ وی عید دا چن اے۔ دو چن کٹھے۔ کہیں نوں ویکھاں نظر ٹکا کے، تے توں وصال دے بعد دسیندا ہیں او درد فلک تے آ تے۔ توں وصال دے بعد دسیندا ہیں او درد فلک تے آ کے، تے او وی بکل دی اوٹ چ لہندا چڑھدا اے۔ سہ ملک غریب روا کے، کوئی دونہاں چوں عید مبارک آکھو ندیم نوں گل نال لا کے۔ واہ جی واہ، ندیم صاحب، واہ۔ جی مہربانی سر۔ میریاں شمولتاں ہو گئیاں جناب کہ ٹھڈی وا وی گھلے تاں رو پوندا، ایہہ ساون اگ لا دیندا اے۔ واہ جی واہ۔ ٹھڈی وا وی گھلے تاں رو پوندا، ایہہ ساون اگ لا دیندا اے۔ پھلاں تے مر گئی تتلی دا سمجھاون اگ لا دیندا اے۔ تے بہہ شاخ تے چیہ تے چڑیاں دا رلے گاون اگ لا دیندا اے۔ ندیم نماشی پکھواں دا گھر آون اگ لا واہ جی واہ، واہ جی واہ۔ دوہڑا وی کہنا ہے کہ ٹھہو سنگت دے شمس دے دیگر ونج کے، ساری کھل ویسی اصلیت۔ اکا وقت دی چاٹ پچا نہیں سکنی تیری سخت مزاج طبیعت۔ ندیم نو لکھیے یار ترٹ کے، کر بندن ختم اہمیت، بہہ بھیک منگیسی سانگیاں دی تیری قد آور شخصیت۔ واہ جی واہ۔ کدی کدی جیہڑے کڑیل جوان ہوندے نیں، پہاڑ وی اوہ اپنے منہ آ ڈھاندے نیں، تے تکبر جیہڑا ہے انسان نوں نہیں کرنا چاہیدا۔ تے کسے ویلے وی جیہڑی ہے نا، ایہہ ہوا پٹھی وی چل جاندی ہوندی۔ جی ندیم صاحب۔ ایہہ خط نے موئی ہوئی حسرت نوں لفظاں دا کفن پوا گھلیا اے۔ سطراں دے روپ وچ دو قبراں دا گستان ندیم بنا گھلیا اے۔ تے گلاں لکھن دی تھارے اکھیاں چوں ہنجواں دا مینہ برسا گھلیا اے۔ جے چیچی دے لہو نال دشمن دا او نواب سدا لکھوا گھلیا۔ واہ جی واہ جی واہ۔ تے دوہڑا رہندا کہ پاسے پرتیاں ہن تاں ہڈیاں دے کڑکار ڈریندے ڈر وینداں۔ واہ جی۔ پاسا پرتیاں ہن تے ہڈیاں دے کڑکار ڈریندے ڈر وینداں۔ انھے واہ میتھے مجبوریاں دے پئے وار ڈریندے ڈر وینداں۔ تے پنجاں انگلاں چ فرق ندیم ہوندا اے، اعتبار ڈریندے ڈر وینداں۔ چھاں جنڈ دی چیتیوں نہیں لاہندی، مینوں پیار ڈریندن ڈر وینا۔ واہ، واہ جی واہ، مینوں پیار ڈریندن میں ڈر وینا۔ تے اج ساڈے جیہڑے عید دے حوالے نال پروہنے سن، حاجی بشیر ندیم صاحب سن، انہاں دی تسی شاعری سنی، اگے انہاں دے گیت وی سندے رہندے، انہاں دیاں کتاباں وی انشاءاللہ دو آئیاں، تہاڈے تک پہنچن گے، پڑھو گے تے تہانوں بڑا سواد آئے گا۔ تے انشاءاللہ ایہہ عید دے تن چار دن اسی تہانوں ایہو جیہے جیہڑے نا اوہ پروگرام تہاڈی خدمت وچ پیش کراں گے۔ جے اگر ساڈے پروگرام تہانوں امن پنجابی ویہڑے دے چنگے لگدے نیں تے ایہہ سانوں فیر کمنٹ کر کے ضرور دسنا ہے، تاکہ ساڈا جیہڑا ہے نا اوہ حوصلہ ودھے تے اسی چنگا تے چنگا کرن دی اگانہہ سوچیے۔ تے اگر تسی سانوں فالو کرنا چاہو تے یوٹیوب، فیس بک، انسٹاگرام تے واٹس ایپ تے ساڈا پیج ہے امن پنجابی فالو، اوتھے تسی آ کے سانوں سرچ کر سکدے ہو تے ساڈے ایہہ پروگرام ویکھ سکدے ہو۔ تے اگر جیہڑے متر ساڈے نال رابطہ کرنا چاہن، اوہ وی کر سکدے نیں۔ اوہ ایتھے نہیں اپڑ سکدے، ساڈے سٹوڈیو نہیں اپڑ سکدے، تے اسی انہاں نوں اک ہور چانس دینے آں کہ اوہ اپنیاں کتاباں جیہڑیاں سانوں بھیجن تے اوہ اسی جناب انہاں دیاں کتاباں تے تبصرہ وی کراں گے۔ انہاں دا جیہڑا وچوں کتاباں دے ہویا اوہ چونواں تہانوں کلام وی سناواں گے۔ تے وڈی خوشی، عید دیاں وڈیاں خوشیاں۔ اللہ ہمیشہ ایسے طرح تہاڈیاں جھولیاں چ پاندا رہوے۔ تے اگلے پروگرام تک فیر ریاض طلعت نوں دیو اجازتاں تے رب راکھا۔